ابا، اے ابا، میرا ویزا لگ گیا دبئی دا۔ ابا، میرا ویزا لگ گیا۔ ابا، ابا۔ او کی ہویا یار؟ ابا، پہلے نچ، ابا، پہلے نچ۔ آہا۔ میرا دبئی دا ویزا لگ گیا۔ واہ پترا واہ، اچھا۔ ہاں، ہن تیریاں ساریاں غربتاں ختم۔ اچھا۔ ہن توں بھٹھے تے کم نہیں کرنا۔ ٹھیک ہے۔ ہن میں تینوں پراڈو لے کے دیونی۔ واہ۔ کھوتی ریڑھی ویچ۔ اچھا۔ تینوں کار لے دیونی۔ واہ بھئی واہ۔ جھگیاں توں ٹر۔ اچھا۔ تینوں کوٹھیاں سواونا۔ اچھا۔ گن گڑا گڑ گن گڑا گڑ گن گڑ۔ آہا۔ اچھا پتر، میرے کن کی لایا سیں؟ توں بول، تیرے کن کی لایا واں؟ پتر، زیتون دا تیل۔ کیوں، کیوں؟ آ گوڈیاں دی مالش کریساں۔ کیویں، شادی تے نہیں کرو؟ او نہیں، نہیں پتر، ویسے بندیاں چ بانا اٹھیونا ہے۔ آہا۔ واہ۔ آ کی ہو گیا، کی ہو گیا، کی ہو گیا؟ پہلے جھمر مار۔ جھمر کاہدی، جھمر کاہدی؟ ایتھے آ کے مار، تینوں دس۔ جھمر کاہدی، مینوں وی تاں دسو۔ آہا۔ ہویا کی ہے؟ او میرا دبئی دا ویزا لگ گیا۔ او بلے، ساڈا دبئی دا ویزا لگ گیا، ویزا۔ بول، ویزا۔ توں کی دبئی چوں منگا؟ او عطر، توں تاں فیر میرے واسطے موبائل لے کے آنے۔ او کیہڑا موبائل؟ او پرفیوم لگے گا۔ میں لے کے ڈانس کراں گی۔ ہور کی لویں گی؟ او میرے واسطے میک اپ وی لے کے آنا، میک اپ۔ او یار۔ ہن تاں دبئی والا ویسی۔ اوئے، ویزا لگ گیا۔ واہ جی واہ۔ اے سی لواونا پئے گا، اے سی؟ ہاں، اے سی لواواں گے۔ واہ بھائی واہ۔ فیر اسی ایتھے نہیں رہنا۔ اچھا، ایئر کولر، کولر وی لواواں گے، کوٹھیاں کاراں چ۔ کولر ہی لینا؟ کولر نہیں لینا، اے سی لواواں گے۔ میں ہن مٹھیائی لایا واں۔ لایا، لایا۔ واہ بھائی واہ۔ اچھا، تھوڑی نچ۔ ابھی نہیں بڑی کچھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ یار، موٹر سائیکل دی چابی دیویں۔ موٹر سائیکل یار، تیل بہوں مہنگا ہو گیا ہے۔ او یار، تیل میں پوا دیساں 1000 روپے دا، اسی امیر ہو جاونا، سانوں کوٹھیاں۔ نہیں، اساں جاونا۔ میرا پتر باہر جاندا پیا۔ او بھائی، اساں کم جاونا۔ او یار، پیسے پھڑ 1000 روپیہ تے توں سانوں چابی دے تے میں جاواں، کم ہے مینوں۔ جبدے آ جاویں، اساں کنک ہی وڈھنی ہے یار۔ میں آ جانا، آ جانا۔ مہربانی تیری۔ میں تے ہن جانی کبریٰ کول، اونوں جا کے دسدی آں کہ میرا بندہ چلا ہے باہر دبئی، ویکھیں سڑ جائے گی۔ میں تے ہنے جا کے اپنا گل کر کے آئی۔ او کبری بھین۔ ہاں جی باجی۔ سنا کبری، مینوں مبارکاں دے۔ کیہڑی گل دیاں؟ نی میرا بندہ دبئی چلا وا۔ دبئی؟ ہاں، اسی ہن ہو جانا امیر۔ تے ویکھیں میں ہن گڈی تے آیا کرنا تیرے گھر۔ نی بائی سنس، واقعی جا رہیا وا؟ میں تینوں جھوٹ بولدی پئی ہاں؟ کبری، توں تے مینوں لگدا جیویں سڑ گئی ہے گل سن کے۔ میں کیوں سڑنا ہے گا؟ تیرے سڑن دشمن، توں تے میری بہن ہیگی۔ ہاں۔ میں تے سگوں زیادہ خوشی ہیگی کہ میرا بھرا جا رہیا دبئی۔ ہے نی، نال اک گل میں ہور سنی، جیہڑا دبئی جان نا، اوتھے اگلے ویاہ کرا لیندے نیں۔ ہاں، نی میں مر جاواں، کبری، آہ گل تے میں سوچی ہی نہیں۔ میں تے چاواں چاواں نال بھجی پھردی آں۔ تے اگر ایہہ گل ہو گئی تے فیر میں کی کراں گی؟ میں تینوں کیہڑی گل سناواں، ایہو اپنے جیہڑے پنڈ نی، او جعفر کبھار، او گیا سی باہر، اوہنے جا کے ویاہ کرا لیا تے نکے نکے بچے وچارے رل گئے ہیگے، اوہنے پچھے ویاہ دی کردی نوں پچھیا ہی نہیں ہیگا۔ تے توں آودا سنبھال۔ نی کبری، آہ تے گل میں سوچی ہی نہیں۔ او جعفر کمہار نے کر لئی سی شادی، اوہدے بچے رل گئے، تے ایہہ وی جا کے اوتھے شادی کر لوے، تے میں تے رل گئی، تے میرے بچے وی رل گئے۔ اینی خوش نہ نا ہو، تینوں میں کہیا، میرے کول اک پیر آ، آپاں اوہدے کول جاواں گے، حساب کراواں گے، تویت لکھاواں گے، او کرے گا کم کر کے تینوں دیوے گا تویت، تیرے بندے دا ویزا ہی نہیں لگے گا۔ ویزا کینسل ہو جائے گا؟ ہاں، کینسل ہو۔ چل، آہ کم ٹھیک آ۔ چل فیر مینوں ہنے ہنے لے جا، کتے آ ہی نہ جاوے مینوں بلان۔ ٹر چلیے۔ چل۔ اللہ ہو، اللہ ہو۔ حق اللہ ہو۔ اے بابا جی، کیہڑا چلہ جیہڑا کٹ رہے ہو تساں؟ بچہ، اے نواں چلہ اے۔ کیہڑا نواں، امریکہ چوں آیا ہویا جی؟ آ بچہ، اے چلے دے بارے کسے نوں خبر نہ لگے۔ ٹھیک ہے پیر صاحب، ٹھیک ہے۔ حق اللہ ہو۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ ہاں بچہ۔ وعلیکم السلام۔ بابے کول تویت لینا ہے۔ بابا بڑا کرنی والا جی۔ کی ہویا؟ خیر دا ہے تہاڈا تویت؟ لینا ہے، ادھر گھر والا جاونا ہے ویزا۔ ٹھیک ہے۔ باہر ویزا تے، ایہدا ویزا۔ بابا چلہ کٹ رہے، اک منٹ۔ بابا جی۔ بابا جی، لڑکیاں آئیاں جی۔ لڑکیاں آئیاں؟ ہاں جی۔ حکم کرو لڑکیو، کی گل اے؟ بابا جی، جی۔ میرے گھر والا باہر چلا دبئی۔ اچھا۔ تے اسی کہنے کہ او نہ جاوے، اوہدا ویزا کینسل کرانا ہے۔ اچھا بچہ، میں تینوں اک ایسا تعویذ دیاں گا، توں زندگی چ یاد رکھیں گی۔ بھائی بابا جی، ایہو جیہا تعویذ دو کہ میرے پچھے پچھے رہوے، میں جو کہواں اوہی کرے۔ بابا جی، تسی بے فکر ہو جاؤ بچہ، تہاڈا خاوند تہاڈے پچھے پچھے، تسی تتلیاں طرح اگے اگے۔ کیا بات ہے بابا جی۔ ٹھیک ہو گیا، تے تہاڈی گل منے گا، قدم تہاڈے توں بغیر نہیں چکے گا۔ حق اللہ ہو۔ تے بابا جی، تہاڈی فیس کی ہے؟ بچہ، فیس جو حسب توفیق ہو رہیا جے۔ ایہہ بچے نوں دے دیا جے۔ آ لو بابا جی، سانوں ایہہ بس کم ساڈا ہو جائے۔ کم ہونا چاہیدا بابا۔ کم ہو جائے گا بچہ۔ ہن سانوں تویت وی دیو۔ میں بابا دینا بچہ تویت، تہانوں ہنے دینا۔ بابا جی، بس ایہو جیہا تویت کر کے دوو کہ میرے مگر مگر رہوے، میں جو کہواں اوہی کرے۔ بچہ، ایسا تویت دیاں گا، تیرا گھر آلا تیرے مگر مگر پھرے گا۔ بابا جی، ایہو جیہا تویت کر دوو کہ میں جو کہواں میرے مگر مگر رہوے۔ اوہ جیہڑا ساڈے پنڈ دا سی نا جعفر کمہار، اوہدی طرح نہ ہو جاوے، بس پکا کم کر دوو۔ اوہنوں بابے گھلایا اے جی، تہاڈے مگر مگر راکھی اوہنے وی۔ آہ تویت جے، پیاؤ جا کے، پانی پیا کے گھول کے دیونا اے۔ ٹھیک ہو گیا بابا جی۔ چلو۔ بچہ، جاؤ بچہ، جاؤ۔ پیانا اے پانی لازمی، بھلنا نہیں۔ ایہہ بابا جی، چاہ چ پیاؤنا، ٹھنڈے پانی چ؟ پانی چ پیا دے، چاہ چ پیا دے، پیانا ضرور اے۔ تے دو دناں دے وچ وچ تیرا کم ہو جانا اے۔ ٹھیک ہو گیا بابا جی۔ حق اللہ ہو۔ اچھا جی، السلام علیکم۔ حق اللہ ہو۔ ایہہ ہن آپاں پانی ہن پلا گے نا، تے اللہ کرے اپنا کم ہو جاوے۔ پانی لازمی پیانا ہی آ۔ ہاں، میں ایہنوں جا کے نا بوتل چ یا پانی مٹھا نہ پیایا تے فیر اوہ تے ہو جانی آ۔ ایہہ بڑا چاء کر رہیا نا باہر جان دے، باہر جانا، باہر جانا۔ مینوں پاگل بنا رہیا۔ ہن ایہنوں لگے گا پتہ کیویں باہر جائے گا۔ ابا، اج ویہندا پیا نا گرمیاں، اگلیاں گرمیاں توں اے سی چ ستا پیا ہوسیں۔ بس صرف آہ انگل گن وچ 24، 48 گھنٹے نکل جاون نا، تیریاں ٹینشناں پوریاں ہو جاسن، نال ایمان دے۔ واہ بھائی واہ۔ ٹینشن تے لینی نہیں نا۔ آ لو۔ پانی منگیا سی نا تسی، پانی پیو۔ ہاں، ویکھ لا۔ پانی لے کے آئی میں۔ ایہو جیہی بیوی اللہ ہر نوں دیوے جیہڑا مرد دی خدمت کرے۔ ابے واسطے اک پانی دا گلاس لایا۔ ابا جی، پانی پیو گے؟ ہاں، لایا، لایا، مسلمانی گرمی ہے۔ ابا۔ ہاں جی۔ بہوں چنگی سوانی اللہ دتی ہے۔ ہاں۔ تو ایہہ پانی توں پی لے میرے واسطے، میں دوآ پی لے، پی لے۔ ایہہ دو دیہاڑے پتر بنا تیریاں تاں خدمتاں ہو رہیاں۔ کوئی نہیں، کوئی نہیں، مڑ پردیس وقت گزارنا ہی ہے نا۔ ہیں؟ بڑی گل ہے، بڑی گل۔ ہاں، پی جا، پی جا، پی جا۔ دوسرا پانی مڑ آ جاندا نا، میں ہور پی لیساں۔ پہلے پیو دی خدمت کرنی چاہیدی ہے۔ شاباش، شاباش پتر، شاباش۔ ہاں۔ ایویں باہر جا کے مینوں یاد رکھیں نا۔ کیا بات ہے، پر ٹینشن نہ لے۔ بڑی گرمی۔ بالکل۔ اے لو جی۔ تے پانی میں جیہڑا پہلے دے کے گئی، اوہ پیتا نہیں اج تک؟ ابے نوں تریہہ لگی ہوئی آ۔ اوہو، ابے نوں پلا دتا ای پانی۔ اچھا۔ ہن کی بنو؟ ابا، میں آندا پیا، درزی کول دو سوٹ دتے ہوئے۔ اوہ چا کے میں آندا پیا۔ تسی بہو۔ چا لیا، چا لیا میرا پت، چا لیا۔ ابا جی۔ ہاں جی۔ عطر تے ہن چلا جانا۔ ہاں جی۔ تے آپاں ہن گھر سنبھالنا سارا۔ ہاں جی۔ میں جو وا نا، کسے شے the tension نہیں لونی۔ اوہ تے کوئی گل نہیں ابا جی، اوہ تے پتہ ہے کہ تسی پہلے وی کسے گل دی کوئی ٹینشن نہیں دیندے، لیکن پر گھروں باہر ہن جاؤ نا تے جلدی گھر آ جایا کرنا۔ ساریاں خوشیاں تینوں میں دیساں، کسے قسم دی پریشانی کائی نہ ہوسی۔ ٹھیک ہو گیا ابا جی، کوئی گل نہیں۔ او کوئی اوئے ابا جی، کی ہو گیا؟ او کوئی نہیں ہوندا، گل تاں سن۔ ابا جی، کی ہو گیا تہانوں؟ گل تاں سن۔ ہاں جی، بولو، پر تھوڑا دور رہ کے۔ گل تاں سن۔ ہاں جی۔ آکھیا بھئی عطر جاندا پیا، پریشانی نہیں لونی کسے قسم دی۔ اوہدیاں گلاں ساریاں میں پوریاں کریساں۔ اچھا ابا جی، بہہ کے گل کرو نا، تسی تے میرے پچھے پچھے۔ او کجھ نہیں ہوندا، گل تاں سن۔ او گل تاں سن اک منٹ۔ ابا جی، کی کہنا ہے؟ تسی بیٹھو۔ گل تاں سن۔ میں کم کر کے آنی، تسی میرے او کھلو تاں سہی 1 منٹ۔ ابا، کی ہو گیا اے؟ تھوڑا میری گل تاں سن۔ بھا جی، کی ہو گیا اے؟ رک تاں سہی 1 منٹ، گل تاں سن۔ ہائے کبریٰ، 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 کی بن گیا؟ کم خراب ہو گیا۔ کی ہویا؟ اوئے ہوئے کبریٰ، او میں پانی عطر پلان نہیں دتا۔ او کہندا ابے واسطے پانی لے آ، میں پانی لے گئی، اوہنوں پانی پلا دتا۔ تے توں سنبھال کے دینا ہائی نا۔ یار، میں سنبھال کے دتا، او تے میرے پچھے پچھے پچھے، میری تے جان نکلی۔ چل مینوں میں دوبارہ۔ دو تن واری سمجھایا کہ توں اوہنوں آپ پیانا وا پانی، توں اوہنوں دے کے چلی گئی ہیگی۔ اس مینوں آکھیا ابے واسطے پانی لے آ۔ چل اچھا، ہن فیر آپاں جانے پیر۔ مینوں پیر کول لے کے جا، کم تے خراب ہو گیا اپنا۔ چل آ جا فیر۔ چل۔ پیر کول۔ اوئے ہوئے۔ حق اللہ۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ بچہ، کی حال اے؟ ٹھیک اے حال اے بابا، تسی جیہڑا تعویذ دتا ای، ایہہ پیوا بیٹھی سوہرے نوں۔ اینوں کوئی نواں تعویذ، او تاں ایہدے مگر ہی لگ گیا۔ بچہ، میں تہانوں پہلے ایہہ گل کیتی سی کہ جنے پانی پی لینا اے، او اوہدے مگر مگر رہے گا۔ بابا جی، ہن کچھ ایہو جیہا کر دو کہ میرا سوہرا میرے مگروں لتھ جاوے تے میں اپنے بندے واسطے کرا کے جاواں کوئی اچھا کم کہ میرا بندہ میرے مگر مگر رہوے۔ بچہ، ہن میں تینوں ایسا تعویذ دیاں گا کہ سوہرا تیرے توں نفرت کرے گا، تیرے توں دور دور بھجے گا۔ حق اللہ ہو۔ بابا جی، جلدی جلدی کر دو۔ ہنے دے دینا بچہ، پریشان نہیں ہونا۔ تعویذ ایسا دیاں گا۔ قاسم۔ ہاں جی پیر صاحب۔ یا پتر، کتھے ای او کتاب میری، پھڑا ذرا۔ حق اللہ ہو۔ لو پیر جی۔ لو جی۔ حق اللہ ہو۔ حق اللہ ہو۔ حق اللہ ہو۔ لے بچہ، آہ تعویذ اے، ایہہ ہن پانی دے وچ گھول کے تے توں اپنے سوہرے نوں پیانا اے، ٹھیک اے؟ ٹھیک ہو گیا بابا جی، ایہہ گھول کے ہن میں اپنے سوہرے نوں پلا دیواں گی، میرے مگروں لہہ جاوے۔ بچہ، پریشان نہیں ہونا، او تیرے مگر کی، او گھر ہی چھڈ جائے گا۔ حق اللہ ہو۔ ٹھیک ہو گیا بابا جی۔ حق اللہ ہو۔ اوکے بچہ، رب راکھا۔ نہیں کبریٰ، ہن میں دیر ہوندی پئی۔ ہن اگلا کم نہ کریں، ہن بار بار آپاں پیراں کول بھجدیاں رہساں۔ کبریٰ، میں تے اگے وی عطر نوں پانی دتا سی۔ ہن آپ تے ہتھ نال پیاویں نا اوہنوں پانی۔ ہن سوہرے نوں تے میں سر تے کھلو کے پیاواں گی، ہاں۔ جدوں عطر کول نہ ہویا۔ توں پانی پیان والی گل کر، جلدی منٹ مار۔ بس ہن میں گئی کبریٰ، میں لیٹ ہوندی۔ ہاں۔ ہن میں جا کے اس پانی جلدی جا، جلدی۔ ٹھیک ہو گیا کبریٰ۔ ٹھیک ہو گیا۔ ہائے اللہ، میں جیہڑا کم کردی میرا پٹھا ہو جاندا، ہن میرا کم پٹھا نہ ہووے۔ میں تے پھس گئی ہاں۔ ہن ویکھیں کم کی ہوندا۔ ابا جی۔ ہاں جی۔ آ لو پانی۔ ابا جی، کی ہو گیا اے؟ ہتھ تے چھڈو ابا جی، کی ہو گیا اے؟ پتہ نہیں میتھوں کیوں دور دور بھجدی اے۔ کی حال اے ابا؟ ٹھیک ٹھاک، توں سنا پتر۔ او درزی، کوئی نہیں، لے مڑ مڑ پی لویں پانی، پہلاں مینوں پیون دے، میرے ہاں اگ لگی ودی، اگ بھڑکی ودی اے۔ پی لے، پی لے، پی لے۔ ہاں، لا ایتھے۔ واہ۔ کتنا کر؟ درزی نہیں لبھا؟ درزی نہیں لبھا۔ پی لو کہ پی لے، پی لے، پی لے، پی لے پتر، پی لے۔ میں ہور منگوا لئی۔ کی اے؟ ذائقہ جیہا چینج آئی۔ بھکھ لگی کھلی، اک وار مینوں گھر جاون دے۔ چلو، جا۔ کی ہو گیا تیرے؟ کی ہو گیا؟ پانی لیاواں؟ پانی پیو گے؟ پانی ہن میں ابے کولوں پی کے آیا، جیہڑا ابے نوں دتا ای، ابے نوں نواں جا کے دے، تے میں او ابے والا پانی پی لیا۔ اوہو، کیوں پی لیا؟ میرے کو بکواس نہ کیتی کر۔ کی ہو گیا؟ کی ہو گیا؟ تے کی کہہ دتا؟ بکواس کرنی ایں۔ میں ابے نوں پانی دے آنی، کی ہو گیا؟ کتی رن۔ یار، میں تے کچھ نہیں کہیا۔ میں تیرے توں نفرت کرنا، میرے اکھیں توں دور ہو جا۔ کیوں نفرت کر رہے ہو؟ میں تے کچھ نہیں کہیا تہانوں، تسی کیوں نفرت کر رہے ہو؟ بہو، پھٹے منہ اوئے۔ نکل جا، میری اکھیں توں دور ہو جا۔ اطہر، کی ہو گیا یار؟ میں تینوں رکھنا ہی نہیں، دینی طلاق۔ او کیوں نہیں؟ طلاق دینی۔ نہیں اطہر، نہیں۔ میں تینوں رکھنا نہیں کری دی۔ میں نکل۔ نکل جا جو، کتی رن۔ کبریٰ، کبریٰ بہن، کبریٰ، کم خراب ہو گیا کبریٰ۔ کی ہو گیا اے؟ کبریٰ، جیہڑا پانی پیانا سی ابے نوں، او اطہر پی لیا اے۔ تے او ہن میرے توں نفرت کریندا اے تے مینوں کہندا میں تینوں طلاق دیساں۔ تے اس مینوں ماریا کبریٰ۔ میں ہن کی کر سکنی؟ میں تاں دو دفعہ تیرے نال گئی آں۔ ہن دس میں کی کراں ایندے وچ؟ توں تاں ہے ہی پاگل۔ کبریٰ، ہن کچھ کر نہ کر، کبریٰ، میرا گھر خراب ہو جانا۔ میں کی کراں؟ میں کی کراں؟ میرا گھر برباد ہو گیا۔ ہن توں اے قاسم دے گھر، توں کیوں اے تیرے گھر آئی اے؟ تسی کون ہو؟ ہن کون؟ چل، ہن میں تینوں کچہریاں دے چ نا ایڈی وڈی طلاق لکھ کے تینوں دے۔ نہیں، گھروں کر۔ چل۔ نہیں۔